غزل ڈاکٹر شاکر شجابادی، آواز و پیشکش محسن پھول۔ میں سنیندہ دل تو نکلی ہوئی غزل کچھ غور کر، میں سنیندہ دل تو نکلی ہوئی غزل کچھ غور کر، مہربانی اے خدائے لم یزل کچھ غور کر۔ کہیں دے کتے کھیر پیون کہیں دے بچے بھوک مرن، کہیں دے کتے کھیر پیون کہیں دے بچے بھوک مرن، رزق دی تقسیم تے ایک وار ول کچھ غور کر۔ جاہلاں وچ نفرتاں دا بج کھنڈایا جو شیطان، جاہلاں وچ نفرتاں دا بج کھنڈایا جو شیطان، عالماں وچ پکدی پئیے او فصل کچھ غور کر۔ چپے چپے کربلا ہے کونے کونے تے یزید، چپے چپے کربلا ہے کونے کونے تے یزید، کتنے خیمے جگتے ویندن روز جل کچھ غور کر۔ میرا مقصد اے تا نہیں سندا نیوی مظلوم دی، میرا مقصد اے تا نہیں سندا نیوی مظلوم دی، تو سمیع تو بصیریں دراصل کچھ غور کر۔ غیر مسلم ہے اگر مظلوم کو تا چھوٹ دے، غیر مسلم ہے اگر مظلوم کو تا چھوٹ دے، اے جہنمی فیصلہ نہ کر اٹل کچھ غور کر۔ کون ہن جو فی سبیل اللہ دا نعرہ مار کے، کون ہن جو فی سبیل اللہ دا نعرہ مار کے، انتقامن پہ کرندے ہن قتل کچھ غور کر۔ کون مومن کون کافر کون شاکر رہ گیا، کون مومن کون کافر کون شاکر رہ گیا، ہکو جیاں ساریاں دا ہے عمل کچھ غور کر۔ کہیں دے کتے کھیر پیون کہیں دے بچے بھوک مرن، کہیں دے کتے کھیر پیون کہیں دے بچے بھوک مرن، رزق دی تقسیم تے ایک وار ول کچھ غور کر۔ دوستو ویڈیو کو لائک کرے سو تے شیئر کرے سو اتے کمنٹ سیکشن وچ اپنا پیغام ضرور دے سو۔